لو ذرا گل سنیا جے حضرت مالک بن دینار نے نوجوان نو نال لے آئے آپ کہندے نے جوانا جا اس مقام تو واپس چلا جا جے تیری ماں تیرے تے راضی ہو گئی خدا بھی راضی ہو جائے گا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا آؤ بابا جی ذرا توجہ کرے آج حضرت مالک بن دینار نے نوجوانوں نال لے آئے آپ چل دیاں دے مقام تے آگے آکے دستک دیتی اندروں ماں بولی ماں پوچھ دیئے آنے والے آج تو کون آیا ہے ہن نوجوان دیاں اکھاں نم ہو گئیاں نے زارو کتاری دینا رو کے کہندہ ہے اماں اج تیرا بدبخت پتر آیا ہے اماں جی اج تیرا پتر آیا ہے اللہ خلاق کائنات نے اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کریم نے قرآن دے اس عظیم آیت مبارکہ دے اندر ارشاد فرمایا کہ تُساں کسے دی عبادت نہیں کرنی عبادت دے لائق میں وحدہ لا شریک ہاں کیوں میں تھے بھی قرآن پڑھ دے مطلب دے قرآن نے اس مقام تے بھی موڑ لا کے فرمایا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ میں مالک میں خالق میرے مد مقابل تُساں کسے نو لائے کہ نہیں آنا رب العالمین قرآن دے اندر اعلان فرمایا کہ تُساں کسے دی عبادت نہیں کرنی مولا قرآن پہ کہندہ کسے دی عبادت نہیں کرنی تے پھر اساں عبادت کی نہیں کرنی اللہ فرماندہ قرآن پڑھو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ نے فرمایا میرے مدے مقابل لہذا تُساں کسے دی عبادت نہیں کرنی اگر تُساں عبادت کرنی ہے تے إِلَّا إِيَّاهُ بس میری ہی عبادت کرنی ہے میری ہی طرف لوٹ کے ہونا ہے میرے نال ہی تُساں پیار تے محبت کرنی ہے میری ہی عبادت کرنی ہے اگر کوئی تہنو پانی دوتے چل کے وکھائے او دی عبادت نہیں کرنی اگر کوئی منہ دے اندروں آگ کٹ کے وکھائے او دی عبادت نہیں کرنی مولا قرآن دے اندر سمجھ آ گئی مقام مقام تے اعلان ہویا ہے کہ تُساں میری ہی عبادت کرنی ہے میرے نال ہی پیار کرنا ہے میری ہی اطاعت کرنی ہے میری ہی فرما برداری کرنی ہے مولا اگر اسی نماز پڑھئے تے نماز دے اندر تیری رضا ہے مولا اگر روزے رکھئے جو دے اندر تیری رضا ہے رب العالمین اسی جڑا بھی نیک دے صالح عمل کریے اس دے اندر تیری رضا ہے میرے اللہ پھر اس قرآن دے اندر جس وقت ہمہ کہا گیا اعلان آ گیا کہ تُساں کسے دی عبادت نہیں کرنی إِلَّا إِيَّاهُ بس میری ہی طرف لوٹ کے ہونا ہے میری ہی اطاعت کرنی ہے میری ہی فرما برداری کرنی ہے نالی اس آیت متصل رب کائنات نے اعلان فرمایا اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا نال نال جس وقت تُساں عبادت کرنی ہے تے عبادت ہی اس بندے دی قبول ہوئے گی نمازیں ہی اس بندے دیاں قبول ہونگیاں قرآن ہی اس بندے دا قبول ہوئے گا روزے ہی اس بندے دے قبول ہونگے جڑا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دوتے احسان کردہ ہوئے گا توجہ ہے میرے وال بولو ذرا سبحان اللہ فرمایا کہ میری ہی عبادت کرنی ہے میری ہی اطاعت کرنی ہے مولا اتنی گل تیری سمجھ اندر آ گئی اساں قرآن پڑھیا رب العالمین اس نے نال ہی متصل فرمایا علماء نے دی بڑی لمبی بزرگاں نے تفسیر نو نقل فرمایا مولا تھے والدین دوتے احسان کرن دے ذکر نو متصل کیوں فرمایا کسی اور مقام تے اعلان فرما دیں دے لیدہ ٹاپک لے کے آ جان دے لیدہ موضوع ہو جاندہ لیکن عالم تصورات دے خیالات دے اندر جس وقت جا کے ارض و سما کی تھی دے غیب چو آواز آئی اسی نمازاں تے روزے تے حج تے قرآن ہی اس بندے دا قبول کرنگے جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہوئے گا اپنے ماں باپ دے نال پیار کرن والا ہوئے گا ماں باپ دی خدمت کرن والا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج اسی اپنی زندگی دے اندر اپنے مزاج اپنے کردار کو ویکھئے کہ نمازاں ساڑھے پلے ہون قرآن پڑھن والے اسی ہوئیے روزے رکھن والے ہوئیے گلنا ساڑھیاں بڑیاں وڈیاں ہون کہ جے اسی والدین دے نام فرمان والدین دی بے ادبی والدین دی گستاخی کرن والے تے پھر ایک گل ذہن دے اندر رکھ لو
دنیا دے اندر بھی رسوائی ہے تے آخرت دے اندر بھی رسوائی ہے۔ پھر جس بھی مقام تے چلے جاؤ عزتاں نہیں مل سکدیاں، مقام نہیں مل سکدا۔ تساں بزرگاں دی تاریخات اٹھا کے دیکھو، اولیاء دیاں تاریخات نو پڑھ کے دیکھو کہ جنہ بھی بزرگاں نو شانہ تے مقام تے رتبے ملے، اگر بابے فرید پاک پتن دے لاڑے نو مقام ملی ہے تے ماں باپ دی خدمت کر کے ملی ہے، اگر با یزید بستامی رحمت اللہ تعالی جنگلاں دے اندر آپ نے نمازاں پڑھیاں، قرآن پڑھیا، رکوع کیتے، رب دی عبادت دے اندر وقت گزاریا، لیکن وہ عبادت تے ریاضت دے نال مقام تے رتبہ نہیں ملیا۔ ایک دن تے ایک ویلا آ گیا، بابا فرید پاک پتن دے لاڑے نال پیار کرنے والو، اج اسی اولیاء دے نال محبتاں کرنے ہاں، اولیاء دے نال پیار کرنے ہاں، بزرگاں دے نال محبت کرنے ہاں، لیکن اسی جناب کدی بزرگاں دی تاریخات نو تے اٹھا کے دیکھئے، مقابرین نو تے دیکھئے ساڈے بزرگاں نے کیڑی بات نقل کیتی ہے۔ آؤ گل ذرا سماعت فرمایا جے، با یزید بستامی رحمت اللہ تعالی آپ نے نمازاں بڑیاں پڑھیاں، قرآن بڑا پڑھیا، رکوع تے سجدے بڑے کیتے، آپ نے ساری عبادت دے اندر اپنا وقت گزاریا، لیکن ایک ویلا تے ایک گھڑی آ گئی، با یزید بستامی رحمت اللہ تعالی آپ دی والدہ علیل ہو گئیاں، تے ایک دن آگے کہندیاں نے با یزید بستامی منو ذرا پانی تے پلا۔ با یزید بستامی جس وقت رات دا ویلا تے رات دیاں گھڑیاں، آپ نے جا کے انج کر کے برتن ویکھیا، برتن چ پانی نہیں ملیا، با یزید بستامی نے دوڑ لائی، کنویں تو پانی لے کے جس وقت واپس آئے، آ کے ویکھیا کیے نبی دے غلاموں ایک ایک جملہ ذرا محبت نال سنیا جے۔ با یزید بستامی جس وقت واپس آئے منظر کی ویکھی ہے، ماں دی اکھ لگ گئی، ماں آرام پیاں کر دیاں نے، آپ دے ادب دا تقاضا ہے سی، آپ نے کہا جے ماں دے قدمہ دے اندر پانی پیش کیتا تے ماں دی نیند خراب ہو جائے گی۔ با یزید بستامی سردیاں دیاں راتاں آپ نے انج کر کے پیالہ اپنے ہاتھ دے لیا ہویا ہے، اما جان دے سامنے کھڑے ہو گئے تے محبت دے نال اکھاں بند نے انج کر کے پانی لے کے کھڑے نے۔ با یزید بستامی رحمت اللہ تعالی آپ دی ماں جان دی جس وقت تہجد دے ویلے اکھ کھلی، جس وقت اکھ کھلی ہے ویکھیا کیے سامنے با یزید بستامی رحمت اللہ تعالی آپ پانی لے کے کھڑے نے، جس وقت آپ دی ماں نے منظر ویکھیا دل دے وچوں ہائی نکلی، آپ کہندیاں نے با یزید ستا نہیں، آکھے اما جی نیند ہی نہیں آئی، آپ نے حکم فرمایا سی میں پانی لے کے آیا، آپ کی آنکھ لگ چکی سی، میرے ادب دے تقاضا میں کہا اگر ماں نو حرکت دیتی ماں دی نیند خراب ہو جائے گی، میں ایسے واسطے آپ نے اٹھایا کوئی نہیں۔ ہن جس وقت سینے جو ہائی نکلی آپ نے دعا کی تھی مولا میں با یزید بستامی تے راضی ہاں، رب العالمین انہیں تیری عبادت دے اندر وقت گزاریا، ریاضت دے اندر وقت گزاریا، نمازاں دے اندر وقت گزاریا، قرآن پڑھن چ وقت گزاریا، اج مولا تو بھی یہ تے راضی ہو جا، میری ماں بھی یہ تے راضی ہو گئی ہاں، مولا میں تیری بارگاہ وچ دعا کرنی ہاں جڑے مقامات دے میرا با یزید عبادت کردا رہیا ہے، ریاضت کردا رہیا ہے، جڑیاں شاناں نو عبادت دی وجہ تو نہیں ملیاں، اج میں ماں دعا کرنی ہاں اللہ میرے پتر نو شانہ دے مقام عطا فرما دے۔ اللہ یا رسول اللہ فرمایا مولا جتنی نمازاں عبادت ریاضت کی تھی انہوں او مقام او رتبے نہیں ملے نمازاں دے نال، اج ماں دعا کر دی اللہ میرے با یزید نو مقام تے رتبے عطا فرما دے۔ حضرت جی جڑیاں چیزاں نماز ضروری، قرآن ضروری، عبادت بہت ضروری، اس سے بغیر گزارا ہی کوئی نہیں، کوئی گزارا نہیں، لیکن نمازاں پڑھ دے جائیے، قرآن پڑھ دے جائیے، او تلوسی جناب او عمل کر دے جائیے جدے نال ساڑیاں نمازاں تباہ ہوندیاں جان، قرآن تباہ ہوندہ جائے، قرآن دی عبادت جڑی اسی کرنے ختم ہوندی جائے تے پھر فائدہ کوئی نہیں، فائدہ ادوں ہی ملے گا کہ جس وقت اسی والدین نال بھی پیار کرن والے ہوں گے تے اللہ دے نال بھی محبت کرن والے ہوں گے۔ گال سن لو میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں، حضور نے فرمایا کہ دنیا دوتے رہ کے جس دے والدین ہو دیتے راضی نے وہ بندہ کار جا کے ویکھ لے چیک کر لے، جے والدین ہو دیتے راضی نے سمجھ لے خدا بھی ہو دیتے راضی ہے، سونا مصطفیٰ بھی ہو دیتے راضی ہے، میرا مدینے دا تاجدار بھی ہو دیتے راضی ہے۔ آؤ گل سنے آجے کہ جس وقت والدین راضی ہو جانتے رب کتنی شانہ تے کی مقام عطا فرماندہ ہے۔ جس وقت جناب حضرت مالک بن دینار بیت اللہ دا طواف پہ کر دینے، بیت اللہ دا طواف کر دیاں لبیک اللہم لبیک دیاں صدامہ بلند نہیں، لوگ لبیک اللہم لبیک دیاں صدامہ لا رہے نہیں،
حضرت مالک بن دینار ہن طواف کر دینے تے لبیک اللہم لبیک دیا جس وقت صدامہ دی آواز آ رہی ہے، جس وقت آپ نے غور تے توجہ کی تھی تے ایک نوجوان نے جڑا کہندہ لبیک اللہم لبیک، لیکن اگو آواز ہوندی ہے لا لبیک لا لبیک لا لبیک، تیرا آنا بھی قبول کوئی نہیں، تیرا طواف کرنا بھی قبول کوئی نہیں، تیرے عمر دی سعادت بھی قابل قبول کوئی نہیں، تیرا حج بھی قابل قبول کوئی نہیں۔ حضرت مالک بن دینار نو خیال آیا اے او پاک جگہ ہے، اتھے جڑا بھی گناہ کر کے ہوندہ ہے اللہ دے گناہاں نو معاف فرما دیندہ ہے۔ اگر کوئی شراب پی کے شرابی ہو کے اللہ دے گھر دے اندر آ جاندہ ہے، اللہ انہوں معافی عطا کر چھڑدہ ہے۔ کوئی نمازاں چھڑن والا مالک دے گھر دے اندر آ جائے، رب العالمین دے گناہاں دی معافی دے دیندہ ہے۔ تے ایک کیڑا ایسا بندہ ہے جڑا اس مقام تے بھی آگے ہے تے لبیک اللہم لبیک دیاں صدامہ دا دے ہے، تے او دی اگو آواز ہوندی ہے لا لبیک لا لبیک، نہ تیرا حج قبول ہے نہ تیرا طواف قبول ہے۔ حضرت مالک بن دینار آپ نے قدم چلی کی تے چل دیا اس بندے دے کول پہنچے جڑا اگوں لبیک اللہم لبیک دیاں صدامہ دے رہی ہے، لیکن اگو آواز ہوندی ہے لا لبیک لا لبیک۔ حضرت مالک بن دینار کھول کے تے جا کے انج کر کے نوجوان نو پھڑیا، کہندے نے جوانا تو جس وقت لبیک اللہم لبیک دیاں صدامہ دے رہی ہیں، لیکن اگو آواز ہوندی ہے لا لبیک لا لبیک لا لبیک۔ وہ کیڑا ایسا عمل کیتا ہی ہن او نوجوان دیاں اکھاں نام ہو گئیاں، رونا شروع کیتا ہے تے رو کے کہندا حضرت مالک بن دینار میں کیڑی گل سناواں، ویکھیا کی ہے حضرت مالک بن دینار رے او دا ہاتھ کٹیا ہویا ہے، اوتے چادر لئی ہوئی ہے۔ حضرت مالک بن دینار کہندے نے جوانا کیڑا ایسا عمل کیتا ہی، نبی دے غلاموں جملے سن کے تڑپ جاؤ گے۔ جس وقت جملے سنیا جے حضرت مالک بن دینار کہندے نے کیڑا ایسی جنابی اللہ تو سزا پہ بھگتنا ہے، کیڑا ایسا عمل کر بیٹھا ہے۔ ہن نوجوان کہندا ہے بابا جی کیڑی گل دساں، رمضان دا مہینہ سی، میں روزہ نہیں سی رکھیا، میں شراب پینا سا، شراب دے اندر نشے دے اندر مبتلا سا۔ جس وقت گھر آیا ماں نو آگے اکھیا ماں جی روٹی چاہی دیئے، روٹی کھان واسطے دیو۔ ماں کہندی ہے بیٹا تینو روٹی نہیں ملے گی، اے رمضان دا مہینہ ہے، اس مہینے دی تعظیم کر، ادب کر، احترام کر۔ جے تو اس مہینے دا تعظیم تے احترام نہیں کرے گا بیٹا تینو سزا ملے گی۔ کہندا ہے منو جس وقت بابا جی غصہ آیا میں اپنی ماں دے قریب گیا، نعوذ باللہ معاذ اللہ میں اپنی اماں دے منہ تے تھپڑ ماریا۔ جس وقت تھپڑ ماریا صبح دا وقت ہویا ہے، منو جس وقت میری ہوش واپس آئی، جس وقت میرا نشہ اتری آئے، میں کہا اے ہاتھ بدبخت دا ہاتھ ہے جڑا اپنی ماں دے چہرے تے اٹھی ہے۔ کہندا بابا جی اپنا ہاتھ کٹ دیتا ہے۔ میری ماں کہنے لگی جا چلا جا ظالمہ جا نکل جا۔ کہندا بابا جی میں اس بستی تو نکلیا، اپنے گھر باہر تو نکلیا۔ بابا جی میں تھے آ کے اللہ دے گھر دے اندر آ کے میں کہا میرے گناہاں دی منو معافی مل جائے گی، میں بیت اللہ دا طواف کرنا، میں لبیک اللہم لبیک دیاں صدامہ بلند کرنا۔ یا کو آواز ہوندی ہے لا لبیک لا لبیک۔ بابا جی دیاں اکھاں نم ہو گئیاں۔ آپ کہندے نے ظالمہ وہ اتنا بڑا گناہ کر کے رب دے گھر دے اندر آ گئی ہیں، جے چاہنا ہے کہ تُو رب بھی تیرے تے راضی ہو جائے، سونا مصطفیٰ بھی تیرے تے راضی ہو جائے، پھر گھر واپس چلا جا، جا کے اپنی ماں نو راضی کر لے۔ جے ماں تیری تیرے راضی ہو گئی خدا بھی راضی ہو جائے گا، سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔ بابا جی او پاک سرزمین نے جتھے جا کے بڑے بڑے وڈے گناہگاراں دے گناہ معاف کر دیتے جاندے، سارے گناہ مٹ جاندے۔ آج بھی اسی عرف دے اندر گلاں سننے ہاں کہ جناب حج تے گئے حج تو واپس آئے تے گناہ ختم ہو جاندے نہیں، اگو ذرا زندگی نو سنبھل کے گزارنا ہے۔ لیکن او پاک سرزمین نے جتھے والدین دا بے ادب تے والدین دا گستاخ تے والدین دا نافرمان بھی چلا جائے، یارو اس مقام تے جا کے بھی وہ دی بخشش دا ذریعہ نہیں بندا، رب دی بارگاہ چ قبول نہیں ہوندا۔ تے آؤ میں منظر کشی بیان کر رہا، تسی محبت نال ذرا بولو سبحان اللہ۔ محبت تھوڑی جی فرمانی پڑنی ہے، ذرا بول لو سبحان اللہ۔ آؤ میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے غلام و مدینے دے تاجدار، آمینہ دے لال و دوحا دے مکھڑے والے واللیل دیاں زلفاں والے، حامیم دے کنڈراں والے، میرے سونے محبوب نال پیار کرنے والوں ذرا گل سنیا جے۔ حضرت مالک بن دینار نے نوجوان نو نال لے آئے، آپ کہنے نے جوانا جا اس مقام تو واپس چلا جا، جے تیری ماں تیرے تے راضی ہو گئی خدا بھی راضی ہو جائے گا، سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا۔
آؤ بابا جی ذرا توجہ کرے آج حضرت مالک بن دینار نے نوجوان نو نال لے آئے آپ چل دیاں دے مقام تے آگے آکے دستک دیتی اندروں ماں بولی ماں پوچھ دیئے آنے والے اج تو کون آیا ہے ہن نوجوان دیاں اکھاں نم ہو گئیاں نے زارو کتاری دینا رو کے کہندہ ہے اماں اج تیرا بدبخت پتر آیا ہے اماں جی اج تیرا پتر آیا ہے اماں جی منو معاف کر دے آج حضرات جس وقت اتنیاں گڑیاں تے اتنا ویلا گزری آئے ادھروں ماں بول کے کہندی ہے جا چلا جا جا ظالمہ نکل جا جا اس بستی تو چلا جا میں باہر نہیں آنا جس وقت دستک دے رہی آئے اوہ نبی دے غلاموں اج جملے سن کے تڑپ جاؤ گے رب نے والدین کی شانہ عطا کیتیاں نے والدین کی مقام عطا کیتا ہے ہن جس وقت دوبارہ دستک ہوئی حضرت مالک بن دینار بولے ہیں کہندے نے اماں اج یہ کلا نہیں آیا اللہ دے ولی نو نال لے کے آیا ہے بابا جی جملے سنے آجے حضرت مالک بن دینار کہندے نے اماں اج کلا نہیں آیا اج اللہ دے ولی نو نال لے کے آیا ہے اج اللہ دے متقی تے پرہیزگار بندے نو نال لے کے آیا ہے اماں نے آگے جلدی دے نال دروازہ کھولیا ہے ماں نے جس وقت ویکھیا حضرت مالک بن دینار نو تکیا ہے آپ نے انج ہاتھ بننے کہندے نے بابا اج تساں بڑا کرم فرمایا ہے جڑا میری کلی چی آ گئے ہو میری کلی چی پیر لا دیتے جے لیکن بابا جی میں اج عرض کرنا چاہنی ہوں بابا اج اس دی معافی دی طلب نہ کرے آج اے میرا پتر نہیں اے بڑا ظالم ہے انہوں میں بڑیاں دعاواں منگ کے لیا میں عرض کی تھی میرے اللہ منو پتر عطا کر میں بڑیاں دعاواں منگ کے بڑیاں منتاں سکھ کے نو لیا لیکن میں دی پرورش کی تھی میں اپنی جوانی نو تباہ کر دیتا میں اپنی زندگی نو رسوا کر دیتا میں دے نال پیار کر دی رہی ہوں میں دے نال محبت کر دی رہی ہوں میں دی پرورش کر دی رہی ہوں لیکن بابا جی اج وقت آیا ہے اج ویلا آیا ہے اج اس ظالم نے میرے منہ تے تھپڑ ماریا میری اکھ ضائع کر دیتی ہے اج میں نو معاف نہیں کرنا حضرت مالک بن دینار کہندے نے اماں تینو امام زین العابدین دی بیماری دا واسطہ ہی اماں اینو معافی دے دے تینو مدینے دے تاجدار دیاں زلفاں دا واسطہ ہی اینو معافی دے دے حضرت مالک بن دینار جس وقت اے جملے دے رہے نے آپ کہندے نے اماں جے تو اینو معاف نہ کیتا میرے خدا بھی معاف نہیں کرنا سونے مصطفیٰ بھی معاف نہیں کرنا جس وقت ماں نے گل سنی ماں دیاں چیخاں نکلیاں نے ماں دی روح تڑپی حضرت مالک بن دینار کہندے نے اماں اگر تیری بے ادبی دے اندر تیری نافرمانی دے اندر ایدا انتقال ہو گیا اینو قبر دے اندر بھی کوئی ٹوئی نہیں ملے گی اینو آخرت دے اندر بھی کوئی ٹوئی نہیں ملے گی جس وقت ماں نے گل سنی ماں دیاں چیخاں نکل گئیاں جلدی دے نال پتر دے کھول گئی پتر نو پھڑ کے سینے لایا ہے سینے لا کے کہندے نے مالک بن دینار میں اپنے پتر نو ایک وری نہیں میں اپنے پتر نو 70 وری معاف فرما دیتا ہے میں اپنے پتر نو 70 وری معاف کر دیتا ہے اوے نبی دے غلاموں اج میں گلی گلی جا کے ہوکا دے رہا ہوں اج میں گلی گلی جا کے پیغام دے رہا ہوں جس بھی مقام تے اسی فیض یاب ساڈا سٹیٹس معیار جس بھی مقام تے چلا جائے اگر اج جناب سانو جو بھی عزتاں ملیاں نے سانو جو بھی مقام ملیا ہے اج کدی اپنی زندگی دا پچھلا جناب اپنی زندگی دا بیک گراؤنڈ چیک کر اگر تینوں کوئی فن آ گیا ہے اگر
تیرے کل علم آ گیا ہے، اگر جناب تیرے کل گڈی آ گئی ہے، اس سے اندر ذرا چیک کر تیرے والدین دی کتنی خدمت، تیرے والدین نے تیرے نال کتنا پیار کیتا ہے۔ اج اسی کہیے والدین نو کسے بات دا پتہ ہی نہیں، اج اسی کہیے انہاں نو پتہ ہی کوئی نہیں، اے تے بزرگ ہو چکے نے۔ میں کہا نبی دے غلاماں، اے والدین ہو عظیم ہستی ہے، اے والدین ہو عظیم ہستی ہے، جنہوں میرا تے تیرا مصطفیٰ بھی یاد کر کر کے روندے رہے نے۔ اے والدین او عظیم شخصیات ہے جنہوں میرا مصطفیٰ بھی یاد کر کے روندے رہے نے۔ آؤ میں نبی پاک دی گلو سنا دے ماں۔ ایک صحابی حضور دی بار گجائے آگے اپنے والدین دے متعلق عرض کیتی، سونے مدینے دیا ماہیا، مدینے دیا تاجدارا، میرے والدین دا انتقال ہو چکی ہے، آقا میرے والدین اس دنیا تو چلے گئے نے۔ ہن صحابی نے سوال کیتا ہے، میرے نبی دیاں اکھاں نم ہو گئیاں، حضور رون لگ پے، صحابی بھی رون لگ پے، ابو بکر بھی رون لگ پے، عمر پاک بھی رون لگ پے، عثمان غنی بھی رون لگ پے نے۔ میرے نبی پاک دے صحابہ نے عرض کی تھی، آقا سوال اس غلام نے اپنے والدین دا کیتا ہے، سونیا تسی کیوں رون لگ پے ہو؟ میرے مصطفیٰ نے فرمایا، اے میرے صحابہ، آج میں جس وقت مسجد اندر آیا تسی تعظیم دے نال کھڑے ہو گئے ہو، تسی ادب دے نال کھڑے ہو گئے ہو۔ اج میرا بھی دل کردہ ہے کدی میری اماں آمینہ موجود ہوندیاں، اج ویکھ دیاں رب نے میرے محمد نو کنیاں شاناں عطا کیتیاں نے، رب نے میرے پتر نو کنیاں شاناں عطا کیتیاں نے، رب نے میرے پتر نو کی مقام عطا کیتا ہے۔ میرے نبی پاک نے فرمایا، صحابہ اج میرا جی کردہ ہے میں مصلی تے کھلو کے اپنے رب دی نماز پڑھا تے میں نماز پڑھدا ہواں، میری ماں مینوں پیچھوں آواز دے وے، بیٹا محمد ذرا جلدی آیا جے، میرا سونا محمد ذرا جلدی آیا جے۔ میرے مصطفیٰ نے فرمایا ہے، اے میرے صحابہ، منو میرے رب دی عزت دی قسم ہے، منو میرے رب المال دی قسم ہے، منو میرے مالک دی قسم ہے جس سے قبضہ قدرت دے اندر اس محمد دی جان ہے، میری ماں منو آواز دیں دی، میں رب دی نماز چھڑ کے ماں دے قدمہ جا بیندا۔ یا رسول اللہ، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے مصطفیٰ نے فرمایا، اگر آج میری ماں آمینہ منو آواز دیں دی، میں رب دی نماز پیچھے چھڑ کے اپنے ماں دے قدمہ چ جا بیندا۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، والدین دی بڑی شان، والدین دا بڑا مقام۔ آخری بات جس تا منو دوست صحباب نے حکم فرمایا، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، توجہ میرے والے آتے ذرا بولو سبحان اللہ۔ اے درد اسی دے رہے ہیں تے اے فقط تسی نہیں پہ سون دے، اے وجدان مووی جڑی پہ بند دی الحمدللہ، اے دے اتے ہزاراں کروڑاں لوگ، لکھاں دی تعداد دے نال لوگ اس مووی نو سن کے ایک بھی بندہ رائے راستے آ جائے، الحمدللہ ساڈا عقیدہ تے ایمان ہے، ساڈیاں محبتاں، ساڈیاں محنتاں رب دی بارگاہ دے اندر قبول ہو جان گیاں۔ توجہ میرے ور رکھے آجے، اج والدین دی کی شان ہے، والدین دا کی مقام ہے، رب نے والدین نو کتنیاں عزتاں عطا فرمائیاں، تے اج جنہاں نے والدین نال پیار کیتا رب انہاں نو بھی مقام عطا فرما چھڑ دے۔ ایک باپ تو دے 4 بیٹے، بابا جی جملے توجہ دے نال سماعت کرے آجے، اے جڑیاں تسی عظیم گڑیاں اللہ تے اللہ دے رسول دے گھر دے اندر آ کے بیٹھ گئے ہو، رب کعبہ دی قسم ہے، ساڈا عقیدہ ایمان ہے کہ ساڈی قبر دیاں گڑیاں اتنیاں ہی بہتر ہو جانیاں نے۔ کیوں اسی کسے ایرے گہرے دی محفل چ نہیں آئے، اسی مدینے دے تاجدار دی محفل دے اندر آ کے بیٹھے ہیں۔ توجہ فرمایا جی،